واقعہ محمد کریم منہ چڑ لیا پر ہوے قرآن دے خلاف جدا وہ نہیں چل سکتی کہ جڑیاں کوڑیاں بے ایماناں دیاں کھڑیاں ہوئیاں ہوئے وہ اللہ دی کتاب کے مقابلے چ کس طرح آ سکتی ہے. من صلی علیہ عند قبری سمیتو اے دیکھن والا بے ایمان اے دیکھن والا الانبیاء احیاء فی قبور اے دیکھن والا لانتی ما من مسلم یسلم علیہ الا رد اللہ علیہ روحی حتی ارد علیہ السلام اے دیکھن والا ناسبی پکا بے ایمان النبی اللہ ایو یرزقو فی قبری ممتع بجمیع المناظ والعبادات اے دیکھن والا پکا خبیث لانتی اے سارے پورے بے ایماناں دیاں کھڑیاں ہوئیاں ہتھے لگ گئے نہ کلمہ گو مسلمان دے حالانکہ محمد کریم دی زندگی دے اندر او سچیاں حدیثاں جڑیاں محمد دی زبان وچوں نکلیاں ہاں اللہ دی کتاب دے خلاف اللہ پاک فرمایا ہے روندا کرائے ون میرا پیغمبر قسماں دے کفارے کدے میرے